نعرہ تکبیر، شان صحابہ، عظمت اہل بیت، مسلک حق اہل حدیث، علماء اہل حدیث، علماء اسلام۔ اوے پتر غلالی ماواں دے جانا فدا کر دیا، چنگیاں ماواں والے عمر دا حیا کر دیا۔ غریب نے خطا پایا خدا سے میں نے مانگا تھا، دعاؤں کا جواب آیا۔ عمر ابن خطا پایا میرے اسلام لانے پر بھی کیوں چھپ کے عبادت ہو، ہاں کیوں چھپ کے عبادت ہو۔ پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، وہ روکے جس کی طاقت ہو۔ اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ غزوہ تبوک اندر میں کافرہ دیاں گردنہ اتارا ہوں، اللہ دے نبی مینوں نال لے جاؤ۔ فرمایا علی کیا تمہیں بات پسند نہیں کردا؟ اللہ نے تینوں میرے ہاں او مقام عطا فرمایا جڑا موسیٰ دے ہاں اللہ نبی ہارون عطا فرمایا۔ فرمایا علی ہارون موسیٰ دا ویرے، تو محمد دا ویرے۔ زندہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ آپ کے سامنے ہم کلام ہوتے ہیں، ہماری جماعت کے عظیم خطیب مبلغ اسلام وکیل صحابہ حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب حفظہ اللہ تعالی، ان کے خطاب سے قبل میں ایک اعلان کرنا چاہتا ہوں۔ ہماری مسجد میں جو بچے قرآن پاک کی تعلیم حاصل کرتے ہیں ان کے انعامات کا سلسلہ ہم نے آج کی کانفرنس میں رکھا تھا، لیکن وقت کی نزاکت کے پیش نظر اس کو کل کے لیے پینڈنگ کیا جاتا ہے۔ کل انشاءاللہ بچوں کو انعامات دیے جائیں گے۔ ہمارے پاس الحمدللہ علماء کرام تشریف لا چکے ہیں، اب آپ کے سامنے خطاب فرماتے ہیں۔ ذرا اپنے جذبات کا، اپنے محبت کا، اپنے پیار کا اظہار کیجئے۔ نعرہ تکبیر۔ جس طرح مہمان کی مہمان نوازی کرنی چاہیے، الحمدللہ قاری صاحب ہمارے دلوں کی بنجر زمینوں کو قرآن پاک کی تلاوت سے سیراب فرما رہے تھے۔ ہم بیدار ہیں، ذرا بیداری کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، نور نبوت، ختم نبوت، مسلک حق اہل حدیث حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ قال الله تبارك وتعالى في مقام آخر رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔
اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید مالکا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی بلی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونو خالی جدو دیہے اسی ہوش سنبھالی اللہ تیرے ہی درد سنبھالی اللہ تیرے ہی درد سنبھالی کسے دے دارے اسی جانا نہیں ہو کسے دے دارے اسی جانا نہیں ہو خیراتوں ہی پانیاں مالکا تیریاں نے سب ہلکی جی کو چلا دیو مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جک دے کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربان ہوئے صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دینا بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں اللہ تیرے قرآن چ ویکھاں مومنہ دیاں ماواں نے تے مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں اللہ سونا توفیق تو دیوے نبی دے شہر میں مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں ملتزم نل سینہ لا کے رو رو تینوں عرض سناواں حجری اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفا تے مروہ دی سعی کر کے حاجر پاک دی سنت داواں راج راج پیواں زم زم راج راج پیواں زم زم کر دے تو آسانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں مدینے نل سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے اللہ لے جا جلدی مدینے اللہ لے جا جلدی مدینے دل ہن ساڈا بڑا بیقرارے مدینے جا کے تے روز دے سامنے درود سی پڑھنا کئی کئی بارے پڑھ پڑھ درود اسی پڑھ پڑھ درود اسی سینے ٹھنڈا پانیاں مالکا تیریاں نے سب تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام
آقائد و جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العزت دا جتنا بھی شکر ادا کریے تھوڑا ہے، جس پروردگار عالم نے سانو سارے انو اپنے برکتاں والے عظمتاں والے رحمتاں والے گھر اندر بیٹھن دی توفیق دیتی ہے۔ یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی اسی نیکی کر سکنے ہاں اور نہ ہی گناہ تو بچ سکنے ہاں۔ اللہ ساڈا ساریاں دا ایتھے آنا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ سانو نیکیاں کرن دی تے گناہاں تو بچن دی توفیق نصیب فرما دے۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اس محفل نو اس گلدستے نو سجانے والے ساڈے مہمان جناب محترم حکیم سعید احمد سعید حافظہ اللہ تعالی، انہاں دے رفقاء، اس مسجد دی انتظامیہ، آپ احباب اور پردے چ بیٹھن والیاں معززات میریاں ماواں بہناں بیٹیاں، اللہ تمام دی نیکی اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ قیامت دی گرمی تو محفوظ فرما لے، قبر دیاں سختیاں تو اللہ محفوظ فرما لے، مرتے وقت اللہ کریم سانو لا الہ الا اللہ نصیب فرما دے۔ میرے ذمے میرے محترم بھائیاں موضوع لگایا ہے عظمت اہل بیت، شان اہل بیت، مقام اہل بیت۔ میں انشاءاللہ قرآن و حدیث دی روشنی چند گزارشات نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر والیاں دے حوالے نال کرنا چاہواں گا۔ اللہ کو دعائے اللہ حق سچ بیان کر کے سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ عمومی طور تے جدوں لفظ اہل بیت بولیا جاندا ہے چند خاص شخصیات اس تو مراد لئیاں جاندیاں نے۔ اہل بیت گھر والے، بعض لوگوں دا عقیدہ ہے کہ گھر والے صرف چار نے، یعنی نبی پاک، علی پاک، حسنین پاک اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا عنہما عنہنہ۔ حالانکہ حقیقت وے کہ اللہ نے قرآن وچ جتھے نبی دی اہل بیت نو مخاطب فرمایا ہے اس تو مراد نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں تے مومنہ دیاں ماواں نے۔ 22 سپارے دا آغاز پڑھو، اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا ذکر فرما رہے ہیں۔ لوگو نبی دیاں بیویاں عام عورتاں ورگیاں عورتاں نہیں، نیکی ایک کر دیاں نے اللہ اجر دورہ نصیب فرماندا ہے۔ چل دیاں اللہ فرما رہے ہیں انما یرید اللہ، اللہ نے ارادہ کر لیا، فیصلہ بادیو جس کام دا اللہ ارادہ کر دے نے کن کہندے نے فیکون ہو جاندا ہے۔ کس بات دا ارادہ؟ نبی دے گھر والےو تواڈے کولوں نجس پلیدگی دور کرن دا، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، تانوں پاک کرن دا تے چنگے طریقے نال پاک کرن دا۔ ان آیات تو مراد، ان آیات دا مخاطب نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں پاک بیویاں نے۔ میں انشاءاللہ کوشش کراں گا تھوڑے جے وقت اندر سیدنا علی اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی
انہا انہم آپ دی شان پاک اندر قرآن دیاں چند آیات اور چندہ حدیث سناما۔ اللہ نے قرآن میں صحابہ دی عظمت 750-800 دے قریب آیات نازل کی تھی نے۔ فیصلہ بادیو میرا ایمان اور یقین ہے کہ جتھے باقی صحابہ ان آیات دا مصداق نے، مولا علی بھی ان آیات دا مصداق نے۔ جدوں بھی سیدنا علی دی عظمت نو بیان کرو سب تو پہلے اللہ دا قرآن پڑھو۔ قرآن کی کہندے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ علی بہتے رکوع کرنے والے، زیادہ سجدے کرنے والے، اللہ دا فضل تلاش کرنے والے، والسابقون الاولون سبقت لے کے جان والے، بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھنے والے حضرت علی۔ سارے پڑھو رضی اللہ تعالی۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی دی اہل بیت نال عقیدت رکھنے والو، اصحاب پیغمبر نال محبت کرنے والو، نبی دیاں بیویاں نو ماواں مننے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی دیاں بیویاں دے بارے قرآن آیا، اللہ دے نبی نے اپنی چادر مبارک دے اندر سیدنا علی نو لے لیا، سیدہ فاطمہ نو لے لیا، حضرت حسن نو، حضرت حسین نو لے لیا، تے میرے نبی رو کے دعا کر دینے اللہ سونیا اے بھی میری اہل بیت، اللہم ہاؤلائی اہل بیتی، اللہ میری اہل بیت انہاں نو بھی پاک فرما، چنگے طریقے نال پاک فرما، اللہ انہاں تو نجس پلیدگی نو دور کر دے۔ مسلمانوں میرے نبی نے حج دا خطبہ دیتا، اللہ دے نبی نے مدینے دا سفر شروع کیتا، صحیح مسلم دے اندر حدیث پاک ہے، میرے نبی دے چند صحابہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے، تے میرے نبی علیہ السلام رستے دے اندر ایک جگہ تے خطبہ ارشاد فرمایا، فرمایا لوگو میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہا ہاں، ایک اللہ دا قرآن ہے، دوجی میری اہل بیت ہے، انہاں دوواں نال پیار کرے ہو، انہاں دوواں نال محبت کرے ہو، انہاں دوواں دا احترام کرے ہو، انہاں دوواں دا ادب کرے ہو، انہاں دے نقش قدم تے چلے ہو، ایک اللہ دا قرآن ہے، دوجی میری اہل بیت ہے۔ فرمایا لوگو اللہ نال پیار کرو، اللہ نے تانوں انسان بنایا، اشرف المخلوقات بنایا، اللہ دے نبی نال پیار کرو، انہیں اللہ دا تعارف کروایا، اللہ جہالت دے وچوں کڈ کے اللہ دے نبی نے روشنیاں دے اندر سانو ڈالیا۔ فیصلہ بادیو فرمایا میری اہل بیت نال پیار کرو، میری نسبت دی وجہ تو میری وجہ تو میری اہل بیت نال محبت کرو۔ آمینہ دلال محمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو۔ مسلمانوں نبی دے گھر والے نال پیار کرنے، نبی پاک دی نسبت دی وجہ تو میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی نسبت دی وجہ تو پیار کرنے۔ کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ، بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھن والا علی ہے، نبی پاک دے ہتھاں دے اندر پرورش پان والا علی ہے، جدے نکاح دا حکم اللہ سما
مسلماناں تو دیون سیدہ فاطمہ نالو علی ہے جندہ رشتہ لے کے ابو بکر و عمر آون جندہ حق مہر عثمان ادا کرن او ولی ہے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو مسلمانوں حضرت جعفر تے سیدنا علی دو پرانے ابو طالب دے گھر دے حالات ٹھیک نہیں اللہ دے نبی علیہ السلام حضرت علی نو اپنے گھر لے آئے نے حضرت ابو طالب دے دوسرے بیٹے حضرت جعفر نو آپ دے چچا حمزہ لے گئے نے یعنی سیدنا علی دی پرورش تعظیمہ اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا اوے لوگو اللہ دے نبی ایک دن نماز پڑھے نے سیدنا علی میرے نبی نو نماز پڑھ دے ویندے نے آپ دے طریقے تے عمل کر دیاں اللہ دی عبادت شروع کر دیندے نے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے عبادت شروع کر دیندے نے ابو طالب ایک دن آیا آ کے اپنے پتر نو ویکھیا قیام کر دیاں رکوع کر دیاں سجدہ کر دیاں مسلمانوں اللہ دی قسم نماز مسلمان دی نشانی ہے نماز مومن دی نشانی ہے اللہ دے نبی علیہ السلام دا چچا ابو طالب بول کے آندے پترا اے عبادت دا طریقہ تینوں دسن والا کون ہے حضرت علی فرماندے نے ابو اے تواڈے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سکھے ابو طالب دے جملے سنیو فرمایا پترا جویں جویں میرا بھتیجا کئی جاندے جویں جویں چلائی جاندے عمل کری جا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جوان ہوئے نے سیدہ فاطمہ بھی جوان ہوئیاں نے اللہ دے نبی علیہ السلام دے گھر دے اندر حضرت فاطمہ دے نکاح واسطے پیغام آنے شروع ہو گئے نے حضرت ابو بکر دا پیغام آیا حضرت عمر دا پیغام آیا اللہ دے نبی نے خاموشی اختیار کی دیئے تے سیدنا ابو بکر حضرت عمر سیدنا علی المرتضی دے کول آئے نے آ کے آندے نے علی تسی بھی جوان ہو سیدہ فاطمہ بھی جوان ہے انج کرو اللہ دے نبی نہ رشتے دی گل کرو تے حضرت علی فرماندے نے اے شیخان کریمین تو آڈا آنا مبارک ہوئے پر میں اللہ دے نبی نال گل کیویں کرانگا آمینہ دے لال نال گل کیویں کرانگا اللہ اکبر اللہ میری ماں دنیا تے کوئی نہیں میرا باپ دنیا تے کوئی نہیں اللہ دے نبی نال رشتے دی گل کر دیاں مینوں شرم آندی ہے تے حضرت ابو بکر و عمر نے کی فرمایا علی گھبران دی لوڑ کوئی نہیں اسی تیرا رشتہ لے کے جاواں گے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر جاواں گے اللہ دے نبی دے دوویں یار آئے نے حضرت علی دا رشتہ لے کے آئے نے اللہ دے نبی علیہ السلام نال گل کیتی ہے فرمایا سونیا ساڈے ماں باپ قربان جاون اللہ دے نبی جی فاطمہ دے رشتے واسطے آئے ہاں علی دا رشتہ لے کے آئے ہاں تے اللہ دے نبی کی فرماندے نے فرمایا تہاڈا آنا مبارک ہوئے پلے فاطمہ نو پوچھ لواں اپنی بیٹی نال مشورہ کر لواں سیدہ تیری عظمت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں تیرے مقام تو قربان جاواں تیری تطہیر تو قربان جاواں تیری رفعت تو قربان جاواں تیری بلندی تو قربان جاواں تیرے نکاح دا حکم دین والا اللہ نکاح دا حکم دین والا اچھی بولیو نکاح دا حکم دین والا سیدہ تیری عظمت تو قربان جاواں تیری نکاح دا حکم دین والا اللہ سیدہ کولو نبی پاک نے پوچھیا فرمایا بیٹی فاطمہ تے حضرت ابو بکر و عمر انہاں دا ہمہ دعویٰ چیک کرو فرمایا اللہ دے نبی جدو فاطمہ نو پوچھنا ہے نا علی دے رشتے دے بارے تے دسنا ضرور ہے کہ رشتہ لے کے آن والے کون نے انشاءاللہ فاطمہ نہ نہیں کرے گی اللہ دے نبی دے اللہ اکبر اللہ میرے مصطفیٰ نے سیدہ نو پوچھیا تے سیدہ مسکرا پئیاں خاموش ہو گئیاں
مسکراہٹ دے اندر ہاں دا پیغام ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دوواں شہزادیاں نو ابو بکر و عمر نو یاد کرو اللہ دے نبی نے فرمایا جنت دے نوجواناں دے سردار حسن تے حسین نے تے جنت دے بڑھیاں دے سردار ابو بکر تے عمر نے. کہو سبحان اللہ. جنت دے بزرگاں دے سردار ابو بکر و عمر. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے ہاں کر دیتی ہے. حضرت علی شادی دیاں تیاریاں کر رہے نے. او زیرہ والا معاملہ آپ احباب نو پتہ ہے. حضرت عثمان کو پہنچے, آپ نے پہلے ہی ڈبل قیمت دیتی ہے, جان لگیاں پھر زیرہ دے دیتی ہے. اللہ اکبر. اللہ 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 میں قربان جاواں, ذرا غور کیجئے. اوے فیصلہ بادیو, حضرت علی المرتضی برات لے کے آ رہے نے, برات لے کے آ رہے نے. اللہ دے نبی علیہ السلام دی بیٹی دی برات آ رہی ہے. اللہ اکبر. اللہ اوے لوگو چند افراد نال لے, چند افراد نال لے. تے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں برات وال دھیان ماریا, اللہ دے نبی نے ہاتھ دے اندر دودھ دا پیالہ پھڑے, دودھ دا پیالہ. اللہ دے نبی دلہے نو پہلاؤن واسطے کھلوتے نے. مسلمانوں لاڑے نو دودھ پیانا سنت ہے, پر مرداں دی سنت ہے, مرداں دی سنت ہے. اللہ دے نبی علیہ السلام نے دائیں بائیں ویکھیا, ابو بکر و عمر نظر نہیں آ رہے. فرمایا علی جی اللہ دے نبی حکم ہوئے. فرمایا میرے میرے یار کتھے نے, اور رشتہ لے کے آن والے ابو بکر و عمر کتھے نے. اللہ دے نبی جی جلدی جلدی آ گئے ہیں, مدینے دے اندر ہی ہون گے. فرمایا علی جاؤ انہاں دوواں نو لے کے آؤ, جب تک وہ دو نہیں آن گے میں فاطمہ دا نکاح تواڈے نال نہیں کراں گا. حضرت علی گئے نے, حضرت ابو بکر تے عمر نو لے کے آئے نے. اللہ دی قسم ہے علی دے نکاح دے گواہ بنن والے حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہ. میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو مسلمانوں, جدوں سیدنا علی دا نکاح ہویا, حضرت علی کو اپنا گھر بھی موجود کوئی نہیں. اللہ دے نبی نے اپنے ایک صحابی دے کولوں حضرت علی نو گھر لے کے دیتا. اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو, اے جوڑا کنا پیارا جوڑا ہے, اے جوڑا کنا خوبصورت جوڑا ہے. اللہ دی زمین تے کتنا نیاب جوڑا ہے کہ جس جوڑے دا نکاح کروان والا اللہ, نکاح پڑھان والا رسول اللہ, اللہ پتر دے تے پتراں دے نام رکھن والا. اچھی بولو, پتراں دے نام رکھن والا, پتراں دے نام رکھن والا اللہ. اللہ نے حضرت علی نو بیٹا عطا فرمایا. فرمایا علی مبارک ہوئے, اللہ نے تینوں بیٹا عطا فرمایا. سیدنا علی رضی اللہ تعالی عنہ مبارک قبول کر دینے. میرے نبی علیہ السلام فرمانے نے علی اپنے پتر دا نام کی رکھے آجے. فرمایا اللہ دے نبی جی میں اپنے پتر دا نام اللہ اکبر اللہ جعفر حضرت جعفر دے نام تو یعنی حضرت حسن دا نام حرب رکھے ہے, حسین دا نام جعفر رکھے ہے. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا علی مینوں اللہ نے حکم دیتا ہے تیرے بڑے پتر دا نام حسن رکھا, تیرے چھوٹے پتر دا نام حسین رکھا. مسلمانوں نام رکھن والا اللہ, گڑتی دین والا رسول اللہ. زندہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو, عظمت آل نبی بھول نہ جانا لوگو, دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو, دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو.
کتے سیدنا علی دی عظمت نو نہ بھول جانا، سیدنا علی دے مقام نو نہ بھول جانا، سیدنا علی دی شان نو نہ بھول جانا، سیدنا علی دے ایمان نو نہ بھول جانا۔ میں حضرت علی دے بارے چند روایات سناواں تے اپنی بات نو اگے ٹوڑا۔ مسلمانوں، اللہ دے نبی علیہ السلام میرے نبی دی بدر دا ہیرو ولی ہے، نبی دی احد دا ہیرو ولی ہے، نبی دی خیبر دا ہیرو ولی ہے، اللہ دے نبی علیہ السلام دا منشی علی ہے، کاتب وحی علی ہے۔ کون؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے نبی نال پیار کنے، میرے نبی نال محبت کنی ہے۔ صلح حدیبیہ دا موقع تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اللہ دے نبی نے کاغذ قلم دیتا ہے، فرمایا علی اس صلح نامے دی کتابت تسی کرو گے، تے سیدنا علی نے اللہ دے نبی پاک دا نام لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے مکے دے مشرک اللہ اکبر گولا ہو گئے نے، آندے نے سونیا کہ تینوں رسول ہی مننا ہے، پھر جھگڑا کا دا، لڑائی کا دی، ساڈی آپس اندر دشمنی کا دی، لفظ رسول کٹ دیو۔ میرے نبی فرماندے نے علی مسئلے حد تک آ گئے، لفظ رسول کٹ دیو۔ حضرت علی نے قلم رکھ دیتا ہے، فرمایا سونیا میری غیرت مینوں اجازت نہیں دیندی تواڈے نام نالوں لفظ رسول کٹ دیاں۔ اللہ دے نبی نے خود پکڑیا، اللہ اکبر، اللہ کٹ دیتا۔ اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ فرمایا سونیا ظاہری طور تے اس صلح دے اندر تسی مارے ہو، لیکن اللہ نے فتح مبین بنا دیتی ہے، اللہ نے عظیم خوشخبری سنا دیتی ہے، فتح مکہ دی نوید سنا دیتی ہے۔ اللہ دے نبی پاک دا علی ہے، میرے نبی دی زبان تے یقین کتنا۔ حضرت حاتب رضی اللہ تعالی بدری صحابی نے، تے تو انو پتہ ہے بدر والیاں دیاں اگلیاں پچھلیاں اللہ نے ساریاں خطاواں معاف فرما دیتیاں نے۔ بدریو اج تو بعد کوئی نیکی کرو پاویں گناہ کرو، اللہ نے تواڈی جیب چ جنت دا ٹکٹ۔ اللہ اکبر اللہ۔ مکہ فتح ہون لگے تے حاتب بن نبی بلتا رضی اللہ تعالی صحابی رسول بدری صحابی، دل وچ خیال آیا حاتب سارے دے مکے رشتہ دار موجود نے، تیرے صرف بیوی بچے نے، چل مکے والیاں نو سنا دے دے بھی حملہ ہون لگا ہے، تیرے بیوی بچیاں نو حفاظت دین گے تیرے اس عمل دی وجہ تو۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی علیہ السلام نو اللہ نے وحی دے ذریعے دسیا۔ کن دے ذریعے جی؟ نہیں بولے کن دے ذریعے؟ فرشتہ آیا اندر سنیا فلاں مقام تے ایک عورت اندر کو خاتے لے آؤ۔ دو چیزاں یاد رکھنیاں نے، ایک وحی ہے، دوسرا غیب ہے۔ جے غیب ہے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ ادھر نیڑے لا دیو، نیڑے توجہ میری طرف۔ ماشاءاللہ اللہ قاری صاحب نو صحت والی، ایمان والی، تندرستی والی لمبی زندگی دے، حاسدین دے حسد تو بچا، شریراں دے شر تو بچا، اللہ نظر بات تو بچا۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی بات
تو میں نیا نا لوگو کتے نبی پاک دے علی دی عظمت نو نہ بھول جانا کتے سیدہ فاطمہ دے مقام نو نہ بھول جانا کتے سیدنا حسن حسین دی عظمت نو نہ بھول جانا اللہ دے نبی علیہ السلام دا علی ہے تے علی دا نبی دی زبان تے یقین کتنا توجہ میرے وال رکھے ہو فرمایا علی اللہ نے مینوں وحی دے ذریعے پیغام بھیجے علی فلاں مقام تے عورت ملے گی ان دے کول خاتے علی خط لے کے آنا نبی دے چند صحابہ سیدنا علی دے نال نے اللہ دے نبی علیہ السلام دے بیلیاں اسے مقام تے عورت نو پھڑ لیا اللہ دے نبی علیہ السلام دیاں یاراں اس بی بی دے سامان دی تلاشی لئیے خط نہیں ملیا تے نبی دے یار کہنے نے علی چلو واپس چلیے خط تے بی بی کول موجود کوئی نہیں حضرت علی فرمانے نے بیلیو اللہ دے نبی نے کہا ہے فلاں مقام تے ملے گی اندے کول خط موجود ہوئے گا علی خط لے کے آنے فرمایا دنیا ادھر دی ادھر ہو جاوے اللہ دے نبی دی زبان غلط نہیں ہو سکتی فرمایا نہیں بی بی عزت نال خط دے دے مینوں تیرے کپڑے بھی اتارنے پہ اتار دیاں گا کیونکہ مینوں یوں ہاں دے لباں وچوں سنے کہ خط تیرے کولے اس بی بی نے جلدی نال اپنے واراں دی گنڈ کھولی ہے خط سیدنا علی المرتضیٰ نو دیتا اللہ دے نبی خط لے کے آئے نے اوے کائنات والے ہو اے علی دا ایمان میرے نبی دی زبان تے اے علی دا یقین میرے نبی دی زبان تے اے علی دا اعتماد اللہ دے نبی علیہ السلام دی نبوت اللہ دے نبی غزوہ تبوک تے جا رہے نے کتھے جا رہے نے جی جنگ والی تیری دلیری تو قربان جاواں ہیں جی اللہ دے نبی فرما دے نے علی تسی مدینے رہنے میرا نائب بن کے صحیح مسلم دی روایت ہے فرمایا سونیاں مینوں بچیاں تے بیبیاں نال چھڈ کے جا رہے ہو میں بہترین جنگ جواں اللہ نے بہادری دلیری عطا کی ہے غزوہ تبوک اندر میں کافراں دیاں گردناں اتاراں اللہ دے نبی مینوں نال لے جاؤ فرمایا علی کیا تو یہ بات پسند نہیں کردا اللہ نے تینوں میرے ہاں او مقام عطا فرمایا جڑا موسیٰ دے ہاں اللہ نبی ہارون عطا فرمایا علی ہارون موسیٰ دا ویرے تو محمد دا ویرے زندہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگو فرمایا علی تو دنیا تے بھی میرا ویر ہے علی جنت اندر بھی میرا ویر ہے میں ایک روایت سناواں اپنی بات نو اگے لے کے جاواں اللہ دے نبی علیہ السلام غزوہ خیبر دا موقع اللہ اکبر جلی پچھلی روایت پڑھی ہے صحیح مسلم دی ہے اے بخاری شریف اندر روایت ہے اللہ دے نبی خیبر دی جنگ لڑے نے خیبر فتح نہیں ہو رہا تے میرے نبی فرمانے نے بیلیو صبح میں چنڈا اونوں دینا ہے جدے نال میں بھی بڑا پیار کرنا تے اللہ بھی بڑا حضرت عمر رضی اللہ تعالی آندے نے کدی دل چ نہیں آیا کسی پاس لار بن جاواں جھنڈا مل جائے کمانڈر بن جاواں نا پر نبی پاک دی زبان اقدس تو جدو یہ سنیا نا کہ میں بھی بڑا پیار کرنا وا تے اللہ بھی بڑا ساری رات رو رو دعا کیتی اللہ جھنڈا مینوں مل جائے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں
سجا چوکے صرف عمر والا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن بیندے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا عمر نو جیڑا منیو حق بڑھائے ورنہ لعنتی دوزخی دا منہ کاڑائے غیر عمر دا غین یہودی علاماتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا ہوئے پتر حلالی مامد جانا فدا کر دیں چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں جڑا عمر دا نعرہ تکبیر اپنے ہاتھوں کو بلند کریں نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت صحابہ شان ابو بکر شان عمر شان عثمان شان علی ابو بکر صدیق معاویہ صاحب مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا جنہوں عمر دیان دی خوشی ہے بزرگانو چھٹی ہے تے گونگیانو بھی بالکل چھٹی ہے جو میں ہاتھ چوکے عمر والا کہے سبحان اللہ مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا میرے اسلام لانے پر بھی کیوں چھپ کے عبادت ہو ہاں کیوں چھپ کے عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا شان صحابہ عظمت اہل بیت اسلک حاضر حدیث علماء اہل حدیث علماء اسلام اوے پتر حلالی ماود جانا فدا کر دیں چنگیاں ماواں والے عمر دا حیا کر دیں چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں اوے لعنتی آپ دساون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں آخری بری عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں حضرت عمر فرماندے نے میں رات روندا رہا اللہ اے مقام مینوں مل جائے کیڑا اللہ بھی بڑا پیار کر دے تے نبی بھی اچھی بولو اللہ تہاڈے نال بھی پیار کرے نبی بھی فجر دی نماز ہوئی اللہ دے نبی نے نظر دوڑائی فرمایا آئینہ علی ابن ابی طالب مسلمانوں میرے علی کتھے نے سیدنا علی نو بلایا گیا اللہ دے نبی اکھاں دے اندر شدید درد ہے جن دی وجہ تو چلیا نہیں جاندا اللہ دے نبی نماز بھی خیمے اندر ادا کیتی ہے میرے نبی علیہ السلام نے فرمایا علی میرے قریب ہو جاؤ میرے مصطفیٰ نے یوں ہاتھ لب کھولے او مسلمانوں اے جیو پیر جن دی بیعت اسی تواڈے کولوں کروانا چاہنے ہاں کیوں جی اے جیو مدنی اے جے ساڈا رہبر تے رہنما دنیا دا وڈے تو وڈا پیر تے فقیر بولے جدو بولدا ہے جراثیم نکل دے نے
پر آمینہ دا لال بول دے تے شفاواں نکل دیاں چڑھ چنا تے کر روشنائی اتنا کر مان گھنیرا چڑھ چنا تے کر روشنائی نہ کر مان گھنیرا تیرے جے او جن نت پہ چڑھ سن سانو مدنی با جگھنیرا تے تو اجے اوے میرا پیر نہیں ڈٹھا جنوں ویکھ کے جن شرماوے ادھی راتی اوے دن چڑھ جاوے ادھی راتی دن چڑھ جاوے سونا مکھ تو زلف ہٹاوے بجلی ڈر دی چمک نہ مارے بجلی ڈر دی چمک نہ مارے کتے بے ادبی ہو جاوے صفتاں پاک رسول دیاں دا ہن کیڑا بیان نہ سناوے تے جے او پاوے ہاتھ پھلاں وچ جے او پاوے ہاتھ پھلاں وچ ہاتھ پھلاں وچ رل جاوے علم اللہ نے اتنا دیتا کہ عقلاں وچ کیوں جی میرے نبی دا علم عقلاں چاہ سکدا تے عقل خدا نے اتنی دیتی کہ علماں وچ نیا وے کیا کمال خلق ہوندے وچ کہ جیڑا آوے وک جاوے آخری بات تے میرا سلام اللہ دے نبی علیہ السلام اللہ اکبر فرمایا علی قریب آؤ حضرت علی فرماندے نے آپ نے لعاب نکالیا اپنا تھوک مبارک میری آنکھاں تے لایا پیدا کرنے والے رب دی قسمیں ساری زندگی نہ اکھاں چ تکلیف ہوئی ہے نہ سر اندر تکلیف ہوئی ہے کہ سبحان اللہ حضرت علی گئے اللہ اکبر مرحب دا سامنا مرحب اپنے علاقے دا بڑا پلوان منیا تنیا چوڑا سینہ اللہ اکبر اللہ حضرت علی نو کہیں دے علی چلا جا کیوں بچے یتیم کروانے سیدنا علی فرماندے نے بدبختہ تینوں پتہ نہیں مینوں بھیجن والا کون ہے زمین تے انتخاب کرنے والا مصطفیٰ ہے عرش بری تے انتخاب کرنے والا خدا ہے وار کر انہیں وار کیتا حضرت علی نے ایمانی غیرت نہ ڈکیا پھر مولا علی نے وار کیتا روایات اندر آندے ناف تک جسم دے دو ٹکڑے ہو گئے اللہ نے علی نو خیبر دا ہیرو بنا دیتا ہے علی مومن تیرے نال پیار کر دئی تے منافق تیرے نال ہن پیار وہ کرنا ہے جڑا اللہ دے نبی نے دسیا ہے جڑا اللہ دے نبی نے اللہ نال کرسی نہیں ڈا کے دینی اللہ دیاں صفتاں حضرت علی نو دین دی کوشش نہیں کرنی جو اللہ دے نبی نے دسے اس معیار دے مطابق ایمان اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تیری وجہ تو دو گروہ جہنم جان گے تیری مثال سیدنا عیسیٰ علیہ السلام جیسی ہے اللہ دے نبی ہو کے فرمایا عیسیٰ دے متعلق دو گروہ بن گئے ایک عیسائیاں دا گروہ جنہ آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے پڑھو استغفر اللہ غلب کیتا جہنم چ جان گے علی دوسرا یہودیاں دا گروہ جنہ حضرت عیسیٰ نو گالی کڈی وہ بھی جہنم جان گے علی کچھ لوگ تیری محبت اندر غلب کرن گے تے تینوں رب بنا دین گے عبداللہ بن سبا یہودی بے ایمان سب تو پہلے حضرت علی نو رب کہن والا فرمایا لوگ تینوں اللہ نال ملا دین گے غلب کرن گے جہنم جان گے دوسرا گروہ علی جڑا تیری شان اندر تنقیس کرے گا
بکواس کرے گا زبان درازی کرے گا وہ بھی کتھے جائے گا؟ اچھی بولو علی دا دشمن کتھے جائے گا؟ نہیں بولے علی دا دشمن کتھے جائے گا؟ جہنم اندر۔ علی مومن تیرے نال پیار کر دے منافق تیرے نال نفرت کر دے۔ ہن پیار دا معیار او جڑا آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے۔ اللہ کو دعا ہے اللہ جو کچھ بیان کیتا ہے سانو عمل کرن دی توفیق نصیب فرما۔ سونے نبی دے وزراء صحابہ بابا جنہوں صحابہ نال پیار ذرا سجا چکو میں جان چھڈن لگا تو اڈی انشاءاللہ۔ سونے نبی دے وزراء صحابہ بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ مومن تے فرض ہر آن بولے جب تک ہے چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ بابا گونگیاں نو چھٹیے صحابہ دا نوکر پڑے گا بابا بابا تسی کہنے صحابہ بابا بابا سونے نبی دے گزارا صحابہ بابا صحابہ بابا صحابہ جنہ کفر دے ہن زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دریا جنہ نو دتے راں صحابہ بابا۔ السلام علیکم۔ جڑی کفر دیاں کل ذاتاں حضرت عمر تو ڈردیاں ایک بار یہ شعر کی عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں عمر عمر ہے عمر عمر دیاں۔ السلام علیکم۔